آج دی جیڑی کہانی دا عنوان ہے کہ ایک شیر کو بھوک لگی ہوئی آئی. شیر کو جیڑی بھوک لگی ہوئی آئی تو اس لومڑی کو آکھا تو وانجان میرے واسطے شکار کرا. لومڑی آکھا بھی میں تیرے واسطے ایک لومڑی تھی تے شکار کیڈو کراں. شیر آتا پہ اگر تو میرے واسطے شکار نہ کر رہے ہوں تو تیکو میں اج ماں تے کھا لیسا. لومڑی شودی پریشان تھی تے ٹور پئی. ویندے ویندے اس ڈٹھا پہ ایک کھوتا کھڑا ہے چردا کھڑا ہے. اس کھوتے کو ونج بلاونا شروع کیتا. اس آکھا بھی بادشاہ تھی گئے بیمار. وہ آتا ہے بھی میں اپنی جگہ تے کہیں بے کو بادشاہ بناونا چاہنا. اگر کوئی ہووے تو لے آ. تو میری نظر دے وچ تو سب تو بہتر امیدوار ہے. چل. اس آکھا چلو. کھوتا آئی ٹور پیا. جڑے بادشاہ کول پہنچے تے بادشاہ سلامت اور جمپ مارا تو انہیں کنا کو جو پائے. کھوتے اور ماری چھکی تے کان دیندے تے بھجن والی کیتوں نے. کھوتا جڑا غصے چ آ گیا. اس لومڑی کو آکھا تو میں کو مروا نہیں آویں. اسا کل دے بندے بادشاہ سلامت تیرے کن پٹے نے اس پر ہوں کہ تیرے سر تے تاج صحیح طریقے آ ونجے. اگر تیرے کن ہوئے نا تو تیرے تے تاج کی میں آ پیا. اسا کہ اچھا. اس دوبارہ کو ولایا شلایا وال لے تے پہنچ گئی. اس دفعہ بادشاہ سلامت جڑا جمپ مارا تو ان دی دم پکڑ لئی پوچھل. پوچھل ترٹا تے کھوتے اور باہر تے پوچھل بادشاہ سلامت کول. کھوتا گیا جڑے گراؤنڈ وال چلن لگا تے لومڑی پیچھے پہنچ گئی. کھوتا کبڑی جان لگ گیا بھی تو میں کو مروا نہیں ہے. اس کہ نہیں جی بادشاہ سلامت تیری دم اس پر کٹی بھی تو تخت تے صحیح طریقے باہر میں. پوچھل نال تو کہ آرام نال بہ ویسے ہی وجہ نال کٹی ہے. اس کہ اچھا. او والوں دے نال کھوتا آیوں دے کے اکلے چامڑی وال ٹور پیا. جڑے اوتھے پہنچے تا بادشاہ سلامت اور اس دفعہ جمپ مارا تے گردن تروڑ چھوڑی. پیچھا ہٹ تے بہ گیا. لومڑی کو آدیں دی جلد لہا. جگر پھیپھڑے دل تے دماغ کاٹ تے میرے کو لے. اس دی جلد لہائی دماغ کھا گئی تو سی جگر پھیپھڑے تے دل لے تے پہنچ گئی. بادشاہ سلامت آکھا ایندا دل کی دے شیر صاحب آکھا. تو لومڑی آدھی پئی ہے نہیں ایندا دماغ کتھے. اس کہ ایندا دماغ ہوندا تے دوج دفعہ پوچھل تے کان پٹواؤن تو بعد ول بھی آویا. ایندے کول دماغ کہنا ہی تے ہے نا. تو ہی یہ طریقے نال کچھ ایسے سارے ہوں تو سائیں کو سیاست طالبان نے نہیں لایا تو ورنہ بھی شیر 3 دفعہ 2 دفعہ بج گئے تے تیجی دفعہ آسے تو مرن آسی. گال یہ نہیں کرنی. اپنے درمیان بھی کچھ ایسے لوگ ہیں جڑے کتوں 2 دفعہ ڈھسی جان تو بعد تیجی دفعہ ول بھی اتھے یقین کریں. میرا آکھن دا مقصد ہے کہ اگر 2 دفعہ کہیں جگہ تو ڈنگ کھا گی نہ بندہ تے تیجی دفعہ اس جگہ تے نہیں ویندا. اگلی ولاگ تک میں کو اجازت. اس وقت تک اللہ نگہبان.